اے پچھلے دن باٹا پور لاہور دے مین روڈ تے روڈ بن رہی آئی، جلوس اتھو لگ نہیں سکتا، انہاں کہ گلی چو گزار کے پھر روڈ تے آ جاؤ۔ وہ جدو گلی چو گزرنا آئی تو گلی عیسائیاں دی آئی، مسیحیاں دی آئی، انہاں پتہ لگیا تو جلوس لگنا ہے، وہ پورے لاہور چو پھول لے آئے، وہ نہ کہ پھول بچھائے۔ مسلمانہ پوچھے اور تو ان کی بن گئے، انہاں کہ تسی نہیں جان دے آجے تو حسین دی سواری لگنا، سواری کلی نہیں ہونی، سواری تے سوار بھی ضرور اس بہوار۔ اللہ تو کدی ہائے نہ کریں اپنے غم میں تو حجا کیتا جوانو نہر 2010 سالہ انہاں دا کرسمس ڈے 5 دسمبر محرم میں چاہ گیا، میں یاد ہے گجراں والے شہر میں اشرا پڑھ رہے ہم، اس اشرے دے دوران 7 یا 8 محرم آئی بانی مجلس آئے، انہاں میں ناکھیا وسیم عباس ذرا آج ممبر تے گجراں والے دے عیسائیاں دا شکریہ ادا کر دے۔ میں آکھیا دہاڑا اکبر نو رون دا عیسائیاں دا شکریہ ادا کیوں کروین دے ہو؟ انہاں کو آکھیا نہ کم بڑا وڈا کیتا ہے، انہاں دی عید آ گئی محرم وچ، لاہور وچ انہاں دا پادری آیا ہے گجراں والے دے چرچ وچ اعلان کر کے آکھیا کوئی عیسائی محرم وچ عید نہ مناوے، کوئی محرم وچ خوشی نہ مناوے۔ کو عیسائیاں آکھیا اسی کیوں نہ خوشیاں مناویے، اس کو رو کے آکھیا زینب دے بھرا مارے جاویں اسی خوشیاں مناویے، عالیہ دے ویر مارے جان اسی خوشیاں مناویے۔ ہر دور چ نہ حیا کیتا ہے، ہر دور چ نہ حیا کیتا ہے، علی بادشاہ دی